چند دن قبل وزیر اعلیٰ پنجاب دی معاون خصوصی سلمیٰ بٹ نے بخارا بائی لیگیسی دے اوپر چھاپا ماریا، وچوں کاکروچ نکلے۔ بخارا بائی لیگیسی دے مینیو تے نظر ماردے آں تے ساریاں الٹیاں وی ایداں ای کرنیاں وا۔ زندگیاں نال کھیلن دی قیمت صرف اک جرمانہ وا۔ تھوڑی دیر بعد ایہہ کھل گیا سی۔ اوہدے اوپر مقدمہ درج کرن دی وی ہمت رکھو۔ ساڈے فیصل آبادیاں نوں گند نہ کھوایا جاوے۔ بخارا بائی لیگیسی، منہ مومناں تے کرتوت کافراں، ایہدا میرے ولاگ نال کوئی تعلق نہیں، لیکن گل سن کے جانا۔ نام ایداں دا کہ اپنی میراث تے وراثت نوں قائم رکھدے آں، کرتوت ایداں دے آ کہ انسانی زندگیاں دے نال کھیلدے آں۔ پتہ نہیں کنی دیر پرانیاں، یعنی کہ ڈیٹ ایکسپائر چیزاں جیہڑیاں اوہ اسیں شہریاں نوں کھلاندے پئے آں۔ آؤ ذرا بخارا بائی لیگیسی دے مینیو تے نظر ماردے آں۔ ایپیٹائزر، انگریزی تھوڑی جیہی میرے منہ چوں نکلنی، ایداں دی سننی پینی تہانوں۔ Salad, sandwich, burger, steak, pasta, sea food, دم پخت، دم پخت پلیٹر، باربیکیو، دیسی، تندوری تے ایہدے اگے ایہناں دیاں 36، 36 قسماں۔ مینیو تھلے دیکھ وی رہے ہووگے۔ آ گیا نا تہاڈے ساریاں دے منہ چ پانی؟ ہن میرا ولاگ سننا تسیں تے ساریاں الٹیاں وی ایداں ای کرنیاں وا۔ کلی کلی شے باہر کڈھنی الٹیاں کر کے۔ پہلے سی فوڈ کڈھنا وا، فیر پلیٹر کڈھنا وا، فیر دم پخت کڈھنا وا، فیر ایپیٹائزر کڈھنا وا، فیر سلاد کڈھنی۔ کلی کلی چیز میں علیحدہ علیحدہ چیک کرنی آ۔ الٹیاں پوریاں ہون تہاڈیاں، جداں مینیو پورا وا۔ چند دن قبل وزیر اعلیٰ پنجاب دی معاون خصوصی سلمیٰ بٹ نے بخارا بائی لیگیسی دے اوپر چھاپا ماریا تے اوہ ویڈیو سارے لوکاں نے دیکھی ہونی آ، جیہدے اوپر میڈم نے کلی کلی گل دسی کہ ایہہ جناب عالی تہاڈیاں چیزاں the debt expire ہو چکی آ۔ فیر اک فریزر کھولیا، اوہدے وچ گوشت والا کنٹینر کڈھیا، وچوں کاکروچ نکلے۔ اوہ کاکروچ نہیں سی میڈم صاحبہ، تہانوں غلط فہمی ہوئی آ۔ اوہ جدوں سوپ بننا سی نا، سوپ دے وچ فرائی فروئی ہو جانا سی، اوہدا پتہ ای نہیں لگنا سیگا اوہ کاکروچ آ یا فیر سی فوڈ والا سوپ بن جانا سیگا۔ یقین کرو، نہیں جے پتہ لگدا۔ کدی سی فوڈ والا سوپ تسیں جا کے بخارا ریسٹورنٹ توں پینا ضرور آ، اوہدے وچوں تسیں مینوں کاکروچ تے سی فوڈ الگ الگ کر کے دکھا دینا، میں تہانوں من جاواں گا۔ میڈم نہیں، تہانوں غلط فہمی ہوئی اے، پلیز۔ تاہیوں تسیں اس توں ایہنوں جلدی کھول دتا نا۔ یعنی کہ ساڈے فیصل آبادیاں دی زندگیاں نال کھیلن دی قیمت صرف اک جرمانہ وا۔ کوئی ایہناں تے مقدمہ نہیں درج ہویا، کوئی ٹائم پیریڈ نہیں دتا کہ ایہنوں اینی دیر واسطے سیل کیتا جائے گا، اینی دیر واسطے ایہہ ہوٹل نہیں کھلے گا۔ جیہڑا ساڈیاں زندگیاں دے نال کھیلدا پیا نا۔ میڈم، تسیں تاں ایتھوں آ کے روٹی نہیں کھانی سی۔ میں میڈم اک تہانوں گزارش کراں گا، تسیں سیل کر کے گئے ہو۔ ساڈے ذرائع دا ایہہ کہنا وا کہ تھوڑی دیر بعد ایہہ کھل گیا سی۔ نہ صرف کھل گیا سی، بلکہ جیہڑی جیہڑی ویڈیو جیہڑے جیہڑے ولاگر نے لائی سیگی، اوہدے کولوں اوہ ڈیلیٹ کروا دتی گئی۔ مینوں تے ایہہ وی پتہ لگا وا میڈم، بہت سارے ایسے پیج آ جیہڑے تہاڈے چاہن والے رن کردے آ نا، جیہڑے تہاڈے ایدھر اودھر والے رن کردے آ، اوہناں دے اتوں وی سیاسی دباؤ دے نال ایہہ ویڈیو ڈیلیٹ کیتیاں گئیاں۔ میڈم، جے ایسے طرح ویڈیو ڈیلیٹ رہنیاں وا، جے ایسے طرح ای وڈا ریسٹورنٹ سیل کر کے اینی دیر بعد کھل جانا وا، تے میں تہانوں کہواں گا، فیر تسیں کاکا نان ٹکیاں والا سیل کریا کرو، پھجا سموسیاں والا کریا کرو، یا ساڈے محلے اک نکا جیہا لاہوری the hotel آ، اوہ جا کے سیل کریا کرو، یا چھوٹی نہر دے اوپر اک بابا جی چاہ والا ڈھابا بنا کے بیٹھے، اوہ سیل کریا کرو۔ اوہ حفظان صحت دے اصولاں دے بالکل خلاف چلدے پئے۔ ایتھے تاں سارا کجھ صاف ستھرا سیگا۔ جیہڑا کاکروچ سیگا، اوہ وی سوپ دے وچ پے جانا سیگا، جیہڑیاں باقی چیزاں سی، ایہہ وی مکس مکس ہو کے کھا کے گھٹ توں گھٹ 50,000 روپے اسیں بل دینا سیگا۔ اینڈ they اوپر تہانوں اوہناں نے منٹ مارگریٹا پیانا سیگا تاکہ کاکروچ وی ہضم ہو جاوے، ڈیٹ ایکسپائر چیزاں وی ہضم ہو جان۔ یعنی کہ پنجابی چ کہندے نا، لکڑ پتھر ہر چیز ہضم منٹ مارگریٹا نے کر دینی سی۔ لیکن میری گزارش فیر ایہہ آ فوڈ اتھارٹی نوں کہ خدا دا نام آ، اگر کسے وڈے ریسٹورنٹ نوں سیل کرو تے اوہدے اوپر پہرا دین دی وی ہمت رکھو، اوہدے اوپر مقدمہ درج کرن دی وی ہمت رکھو۔ ساڈے فیصل آبادیاں نوں گند نہ کھوایا جاوے، تہاڈی مہربانی آ۔ ہن سانوں اس گل دا پتہ وا، سانوں وی فون آنے اوہناں لوکاں دے کہ یار، اسیں تاں پہلے ولاگ ڈیلیٹ کران ڈئے سی، تسیں نواں کٹا کھول دتا، تسیں ایہہ کر دتا۔ لیکن ساڈا کم ایہہ آ کہ فیصل آبادی عوام نوں اویئر کرنا، فیصل آبادی عوام نوں دسنا کہ ایتھے کی ہو رہیا، کی نہیں ہو رہیا، تاکہ تسیں اس جگہ دے اوپر جا کے کھانا کھاؤ جتھے تہانوں کھانا حفظان صحت دے اصولاں دے عین مطابق ملے۔ بہت شکریہ۔